السلام عليكم. الله لا إله إلا هو ليجمعنكم إلى يوم القيامة لا ريب فيه ومن أصدق من الله حديثا زما مسلمانان ورو بالخصوص دا مولانا سمیع الحق صاحب رحمۃ اللہ علیہ شاگردان و عقیدت مندو نو لک سات پس دا حضرت شیخ العزیز صاحب رحمۃ اللہ علیہ جسد مبارک دلتا را رسیدو والا دے دیر عظیم الشان او دیر آلوی صالحہ پیخدا او دیر لوی اکابر علماء کرام مفتیان اعظام ملی سماجی سیاسی شخصیات دیر لوی دیر شخصیات را غلی دی تشریف را ہوڑے دی جس عمر دا مدرسے طلباء کرام دی او دا چاکم ڈیوٹی لگے دلے دا اغیت دا دے سٹیج دا ہدایات دی کہ اغیبہ اکبر ڈیوٹی برابر اسا دی نظم و نصف دے پل لاس کے مضبوط اسا دی اکثر دا من ڈیوٹے والا دوستان دا جنازی دا جس دے کتا و دا قربت دا وجنا پل ڈیوٹی پریدی یا دا پل دوستانو دا ملاقات دا وجہ نخبل ڈیوٹی پریدی یو مرگر گخبل ڈیوٹی پری خودا نظم رسق خراب شو نظر جنازے کے سمر انتظامات دی ٹوڑ بگر روشی کبھی ڈیوٹی کے علماء کرام و لگولی دی مہربانی کو کہ ہر یو مرگری ہر یو تالی ہوڑے نخبل فائز سنبھال کے بچے کم پا کالج گراؤن کے کم مرگری دا جنازے دا پار راغلی دی اقیتام دا درخواست دی دا سیکورٹی مد نظر او دا جنازی پا احسن طریقہ ادا کی رو دا پارا دا دارلو منتظمین دا فیصلہ کردی دا نو دا عقید فیصلی پابندی میرا بانیو کئی ہو کئی او جے کم مرگری دا کالج پا گراؤنڈ کے ولار دی امدت پا سے پا قبل و سفون کے ادرے گے انقریب پا حضرت شیخ العدیس رحمت اللہ علیہ دا عقید تابون داغی جسر اطہر دل تروڑو والا دے زمارو دا سا وڑا سا نحانے دا جی صحیح دا میرا بانیوں کے جگہ مرگر بنار دی یعنی میرا بانیوں کے بغیر دا دے انتظامی دا مرگروں نے باقی پسکونوں کی کینے رو خب آئی دادی جی کم جائے کہ بلا رہے ماں تو حضرت صاحب رحمت اللہ علیہ بدل تروڑی تو کہ ملگری ٹوٹ پر سفوروں کی کیے رہے نو زمان ملک نظم اللہ سب پر برشی انتظام ہی والا ملگری کو طریقہ باندے سو پخلار پر اتمینان باندے میرا بانیوں کے لئے ملگری بلے گراؤنڈ کے پا ترتیب باندے بلے سفور باندے کیے رہے کہ ترتیب برا برشی اوگس تاس تلی پام جائے خالی پروتے زمارو دا سا وڑا خبر ہے نا دیر اگویا سانحہ پی خدا دا امت یو دیر بھی شخصیت دنو نجدہ شو دا نار دوم دیوبند دیوبند سانی محتمیم سے او دا دیر علیو علماء کرام و شیوخ الحدیث مفتیان عظام او دا دیر علیو خلق و استاد و شیخ دا نن دنو نجدہ شو یوڑی روی افسانی حبی خشوا دا سے خلق دا پا قلونوں کی جوڑے گی دا سے خلق پا یو کال دو کالا کی نہ دیارے گی دا دیر محنت بواری او بیا کے دانن کمبوٹی دمونہ پریشو او دانن چی کم شخصیت دمونہ دا دا سمابولی شخصیت نو دا اغا شخصیتو چه کم شخصیت دا دار روم دیوبان دا یونیر روی حدیب و دا رس او دا علماء و دا استاد او دا وقت یو عظیم راہنما او دا یق یو عظیم منتقی پریزگار او دا علماء و استاد مولانا عبدالحق صاحب رحمت اللہ علیہ پر غیر کی دلتی والی
داغ شخصیتو جدد مولانا عبدالحق صاحب رحمت اللہ علیہ تربیت موندلے دے داغ شخصیتو جدد مولانا عبدالحق صاحب رحمت اللہ علیہ معصوم لوے کرے دے وغم بادلے دے او داغ شخصیتو جدد مولانا عبدالحق صاحب رحمت اللہ علیہ دا تعلیماتو پا اثر کے داغ مقام ترسے دلے دے او داغ شخصیتو جدد پاکستان دیو عظیمی داری تعلوم حقانی ہے احتمام دادا پلاس کے ہو دمارو دا آگا شخصیتو جدا سورو علمی کتابو رو مصنف و مولیم پاتے شوئے دے دا آگا شخصیتو کہ دقیر علوی و علماء مفتیانو محدثینو مربی پاتے شوئے دے نن آگا شخصیت دا مستاسو دا منزل الان او پا کم انداز بادی دا مندلا دمارو یو اہم مسئلہ چی اگر دا آسیا ملعونی دا اغید رہائے پا خلاف تحریک پاکستان کی روجت شو او دا نبی کریم صلی اللہ علیہ وسلم پا نموس باندے دنیا روجت شو مسلمان روجت شو او رنبیز پا دارکم کی موجود ہو ماں پا اگر وقتی را فیصلہ اوشوا دری زلے امام پسی علک رو لے کرا شاہ ما منس کو میں سمسلہ دا غالب کوئی چی مولانا سے کوئی چی جلوس بارس کے لئے فورم دا شاہ دماغ پا خیال کے ددگا فیصلی نا پس در رسول اللہ مبارک در ناموس در تحفظ پا سلسلہ کلوم بی جلوس در لوم حقانیینا مولانا سمیع الحق صاحب رحمت اللہ علیہ ریس کرے روڑ بلاک گا اوزہ دا ذہن تحیرانے دا حافظی تحیرانے دا بخبل تقریر کی اونا شنان اکتا ہوئے دا ما بخیال دا غیر تقریر نا پس اگر نکتے دا خلق و ذہن لار دا بخبل تقریر کی دان اونا شنان اکتا ہوئے چھے دا فیصلہ خود جج مخی کرے وا دا فیصلے محفوظ کلوالے دا پا 31 اکتوبر فیصلہ ویلی دا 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 الفاظ دا حیرانی دا دا مارور شیخ العزیز مولانا عبدالحقیم حقانی سے دا دا پتہ دا کہ دا سری سمرا لوی حافظ دا سمرا لوی ذہن سمرا لوی سوچ او دا امت دا وحدت فکر دا دی سری پر ذہن کی دانوا کہ امت کے تفریقائی دا اغا شخصیتو کہ دا کوشش ہو کہ دا امت ہر گن ہر مستق و ہر مکتب فکر دا دیوی جنڈی لاندی راجہ مشی دیل پارا دا پاکستان دا تحفظ او دا پاکستان دا دفاع او پا مختلف ادوارو کے دا سی تحریکونو مشری کری رو شروع کری دی کہ دا خیالو دا سوچو دا فکرو کہ دا ٹول دیو جنڈی لاندی یو دیکم او پیاؤ نکتبان دے نن دا دنیا کافران را جمع دی نن ہندو یہودی عیسائی جاپانی گوتم بودتا ٹول دا مسلمان خلاف پیاؤ نکتا جمع دی دا مسلمان اللہ یو قرآن یو پیغمبر یو دیدی پیاؤ نکتبالی جمع نشی نو دا داغا نکتا جی بوا وی جج سے پروفیسر مخی کلی دا او نن پا 31 اکتوبر ولی انونس کئی وی دا دا مسلمان پخیر تکی ہو بلے چانہ مندی تا مسلمان لے اوپن چلج ور گئی او اغدا کہ دا روز دا غازی علم الدین شہید دا شہادت روزتا دیتا دا چاہ ذہن نو تلے داروں پہلے آگا سوچو دا آگا ذہنو چپ دی روز باندے غازی علم الدین شہادت نرسے دلے دے اشید شوے دے نو دا اقا روز دا غازی علم الدین شہید دا شہادت نو جج سے پتہ رکھتا یہ عجیبہ متوازی شخصیت طالبان اسر کی بناستو لوئی لوئی مہمانہ بنا لے دیر لوئی لوئی مہمانہ لیکن دیو طالبان اسر ناستو پروہ بین ساتھ دلا دمارو نو دہما جوڑا بھئی شیخ العزیز حضرت مولانا انوار الحق سے دامت برکاتو مغیب تشریف راوڑا نتاسو برمانیو کے رشمہ جوڑا بھئی اولارا ورکی او دا حضرت نور علماء اکرام
سڑک پانی سے کم خلق ملاڑ دی مہربانیوں کی اکثر بولوں کی ادھر گئے